آقا علیہ الصلوٰۃ والسلام دی مدح سرائی اک بڑا ہی وڈا اعزاز ہے۔ اک بزرگ گزرے نیں، حضرت علامہ شرف الدین بصیری رحمۃ اللہ علیہ۔ آپ نوں اک ایسا مرض لاحق ہو گیا جیندا کوئی علاج نہیں سی۔ آپ نے سوچیا، ایہہ بصیری مر تے جانا ہی ہے، دنیا توں چلے تے جانا ہی ہے، جاندے جاندے اک حضور دی نعت ہی لکھ جا، جاندے جاندے حضور دی اک نعت ہی لکھ جا۔ تے امام بصیری دا قلم اٹھیا، آپ نے لکھیا، مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ ایہہ پورا قصیدہ لکھیا۔ پورا قصیدہ لکھ کے سرہانے رکھ کے سو گئے۔ ظاہری اکھاں بند ہوئیاں، دل دی اکھاں کھل گئیاں۔ خواب وچ سرکار نے دیدار بخشیا۔ سرکار نے پچھیا، بصیری کی لکھیا؟ بصیری کی لکھیا؟ تے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہالے میں کسے نوں سنایا ہی نہیں، ہالے تاں میں صرف کاغذ تے لکھیا ہے۔ حضور کہندے نیں، اسی سب کجھ جاننے آں، جو جو تسی لکھیا، جو جو توں لکھیا، اسی سب جاننے آں۔ بصیری سنا تاں سہی جیہڑا قصیدہ توں لکھیا۔ امام بصیری نے اوہ قصیدہ جیہڑا ہے حضور دی بارگاہ دے وچ پیش کیتا، سنایا۔ حضور نے تحفے دے وچ چادر عطا فرمائی۔ حضور نے تحفے دے وچ چادر عطا فرمائی۔ اوہ بردہ، فارسی دے وچ، عربی دے وچ اوہنوں بردے نوں، چادر نوں بردہ کہیا جاندا ہے، تاں اوہ قصیدہ بردہ شریف دے ناں توں مشہور ہویا۔ سویرے اٹھے، فجر دی نماز پڑھن واسطے جدوں مسجد گئے تے اک بزرگ نے کہیا، اے بصیری، اوہ قصیدہ سانوں وی سنا جیہڑا راتی سرکار نوں سنایا ای۔ امام بصیری حیران ہوئے، پریشان ہوئے، اوہ قصیدہ یا میں جاننا واں یا حضور جاندے نیں، تسی کیویں جاندے جے؟ اوہ بزرگ جیہڑے فرماندے نیں، اے بصیری، جدوں توں رات نوں اوہ قصیدہ سنا رہیا سیں، جدوں توں رات نوں قصیدہ سنا رہیا سیں، تے میں وی سرکار دے نال ہی کھڑا ہویا ساں، میں وی قصیدہ سنیا ہے۔ تے جیہڑی تینوں چادر عطا ہوئی ہے، سانوں وی زیارت کروا۔ تو آئیے، اوہ جیہڑا قصیدہ ہے، اوہ امام بصیری نے لکھیا، اور اک دعائیہ جیہڑی نظم ہے، دعائیہ جیہڑی استغاثہ ہے، اوہ حکیم عبدالحمید نظامی صاحب نے لکھیا۔ میں چاہواں گا کہ اپنے ہتھ اٹھا کے اسی اوہ دعا کریے، دونوں ہتھاں نوں اٹھا کے اسی دعا کریے۔ سارے ہتھ اٹھا لو اور ہتھ اٹھا کے اوہ دعا فرماؤ کہ سوہنیا دید کرا دے وانگ بصیری دے، سوہنیا دید کرا دے وانگ بصیری دے، سارے روگ مٹا دے وانگ بصیری دے۔ اور عاصی اوگن ہار ہاں آقا امت چوں، عاصی اوگن ہار دے سوہنیا سر اتوں، سارے بھارے لاہ دے وانگ بصیری دے۔ اور اوگن ہار ہاں آقا تیری امت چوں، اوگن ہار ہاں آقا تیری امت چوں، جھات کرم دی پا دے وانگ بصیری دے۔ اور غم دیاں ہنیریاں چڑھ آئیاں نیں دکھیے تے، غم دیاں ہنیریاں چڑھ آئیاں نیں دکھیے تے، سوہنیا رخ پرتا دے وانگ بصیری دے، سوہنیا رخ پرتا دے وانگ بصیری دے، سوہنیا رخ پرتا دے وانگ بصیری تے۔ اک واری تے مہکے گلشن سدھراں دا، اک واری تے، اک واری تے مہکے گلشن سدھراں دا، اجڑی جھوک وسا دے وانگ بصیری دے، اجڑی جھوک وسا دے وانگ بصیری دے۔ اور مہر عطاواں والا اک نظامی نوں، آقا جام پلا دے وانگ بصیری دے، آقا جام پلا دے وانگ بصیری دے۔ سوہنیا دید کرا دے وانگ بصیری دے، سارے روگ مٹا دے وانگ بصیری دے۔